دعا برے وارث حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلاة علیہ وعلا بہی فی حضی ساعت وفی کل ساعت من ساعت لیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتاو تسکنہو ارزقتا وتمتعو فیہا طویلا اللہم صلی علی محمد وعلی محمد یا مولتی یا سیدت وغیسینی یا رحمانو یا رحیم بے حق بسم اللہ الرحمن الرحیم یا رحمانو یا رحیم بے حق بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وعلی محمد سارے سیبان حسین بادشاہ دی عظمت مل کے صلوات کرو میرے چیمیں آقا فرمیدیں جڑا بندہ چاندے میرے گھران تیرام تندہ نزول ہوئے اولاد نے کوئے رزق کی اضافہ ہوئے وہ بندہ سا چودن دی ذات کھلے چہرے نال اچھے آواز نال صلوات پڑھے سب تو پہلے دعا ہے تمام میرے شیعہ سنی احباب صدات غیر صدات دا اس پاک مقدس جگہ تے ٹورایا پاک ملک شام بی بی اپنی بارگاہ قبول فرما لے میاں صاحبان دے پرخلوص سے تمام خرچ خراجات لنگر نیاز ذاکرین دا پڑیا ازاداران دا ٹورایا پاک بی بی اپنی بارگاہ قبول فرما لے بالخصوص میاں صاحبان دے خاندان دے جتنے مرحومین ٹور گئے مالک اللہ یہ ذکر دے صدقے انہاں دے درجات بلند فرما بانیان مجالس دے مار رزق عزت اولاد اضافہ فرما بے اولاد مومنین کو حیاتی علیہ وارث عطا فرما بیمار مومنین نو مکمل نصیحت عطا فرما آمین ضرور رکھی کرو تھکے ضرور بیٹھے حسین بیجا چند بندہ آمین رکھی مرزا صاحب چند بندہ سارا لا چھوڑے چند بندہ ملک جی سارا لے چند بندے پریشان ہو گئے یاد رکھے پنڈی بھٹیاں لے حریت اسلام دا بارواں تاجدار فرمیندے جدوں کوئی سارے منن والا آزادار او بسم اللہ اس مقام تے تشریف گھنا وے جس جگہ تے میرے داد حسین دا ذکر تھیندے میں وارث حجت خدا بقیت اللہ اسے انتظار چھونا کہ علی ولی اللہ پڑھن لگ کچھ منگے تے میں بارواں عطا کروں آمین ضرور رکھی کرو سے آج کسے واسطے آپ شو تو کوئی تھوڑے واسطے بھی آگ سی خصوصاً جتنے عزدار بے روزگار ان مالک اللہ ذکر دے صدقے انہوں کو وسیع روزگار عطا فرما بے گھر مومنین نو گھر عطا فرما بے جرم قیدیوں کو جلد رہائی عطا فرما ہر عزدار ماتمی دے دل دی ہی کا صدا ہے سدوارے سے حجت خدا بقیت اللہ دا ظہور جلد فرما کوئی لمبی چوڑی گفتگو نہیں میں ایک طالب علم دی حیثیت میں سبق چھڑاونا چاہنا سلیمان فارسی نے دہلیز سیدات داڑھی نال پہلی دفعہ جھاڑوں دیتے تے نبیان دے سلطان فرمائے تو سلیمان میں محمد دی آلی چوئے میں مجلس پاک شروع کر رہی ہے میں کسے دے انتظار نہیں فقط انتظار ہے وارث سے حجت خدا دے میں جتنی دیر پڑھنے ہی میں پڑھنے جی میں نمازی نماز پڑھ دے لیکن تھوڑا جے میرے نال مزاج ملے سو سلیمان فارسی نے دہلیز سیدات پنڈی بھٹیاں لیا لیا پہلی دفعہ جھاڑوں دیتے تبتول دے بابے فرمائے تو سلیمان میں محمد دی آلی چھوئیں دوسری دفعہ جھاڑوں دیتے تبتول سین چاچا سدے بندہ زبان رکھدہ ہوئے آیا مجلس بیٹھے تے حلاوے سر اے ہو نہیں سکدا پورے ملک پاکستان دا مجمع میرے شیعہ سنی احباب تشریف فرماؤ واجی تریجی دفعہ جھاڑوں دیتے تے جنت سردارہ نانا سدے اے ہاتھ کسی جگہ باوجی محتاج نو میں نے میار پنڈی بھٹی اللہ
چوتھی دفعہ جھاڑو دیتا ہے بطول دا حاکم علی بادشاہ بودی قریب آکے بھیجن مسکرا کے پہ فرمیندن سلیمان کی تطہیر علی حویلی چون تطہیر علی کوٹی چون رہ تکلہ میں ایک علی کی آمیں علی تے واجب ہو گئے تے کوئی مقام تے کوئی رتبہ عطا کرا گھنگئی بولے سر پنڈی بھٹیاں لیا تو تا زبان رکھ دے ایگل باو اختر شاہ جی پورے ملک دے مجمع یاد رکھے نہ کوئی چوپتے نازے مرزا صاحب میں کوئی نجف دے والی دی عطاعت نازے علی پہ فرمیدن سلیمان پہلی دفعہ جھاڑوں دی تی نبیہ دے سلطان کو آکھنا پہ گئے تو میں دی آلی چوئیں دوجھی دفعہ جھاڑوں دی تی بطور سین دے کوئی چاچا سدے تریجھی دفعہ جھاڑوں دی تی اس ویلے دے کوئی جنت دے سردارہ نانا سدے اتھائی شوقت بھائی دے بانے تک میں سونا کر کے جملہ پڑھنا چاہتا میرے شیعہ سنی بھائیو علی پہ فرمیدن انہوں چوتھی دفعہ جھاڑوں دی تی میں علی دا دل بڑھ گئے میں علی دے واجب ہو گئے تے کوئی مقام تے کوئی رتبہ عطا کرا امامہ لیا تے کو دستار بدھاوا سواری لیا تے کو سوار کراوا دستار بدھا کے سواری تے سوار کرا کے میں علی تے کو مدین دا گورنر بھی بڑھنا اے حد کسی جگہ بہت آج نہ ہوئے دے حد ذریعہ علی نلمت بسم اللہ بہت اے میارے تھوڑی دھرتی دا زندگی بچہ دی زندگی دراز ہوئے سارے بلائے بھائی ہجے کو نام علی جنگا لگ دے دوئے ہاتھ بلند کر کے نجم تک صدا جاوے اور جنارا حیدری میں علی تک مدین دا گورنر پیا بڑھے ای ستر دے سہیں بندہ نہ بولے سی بندے دا عقیدہ بولے سی مولانا اتکی صاحب نے شفا دے تیرے وچ نظر آ گیا جی ناصر شاہ مالک انہوں نے مکمل صحت عطا فرمائے توجہ ہے نا سارے سے بند ای ستر دے بندہ نہ بولے سی باو جی بندے دا عقیدہ بولے سی اے ان دوویں ہاتھ نہ سلیمان امیر المومنین دے قدمہ تے رکھے این سہیں شوقت وے ہاتھ بدے سے آدھے مولا میں کو بے شک مدین دا گورنر بناؤ لیکن ایک نوکر عرض کرنا چاہنے علی فرمائنے سلیمان کیا آکھنا چاہنے ہاتھ جوڑ کے پیا دے مولا میں اتنا آکھنا چاہنا جیڑا لطف اس دروازے تے داڑھی نال جھاڑو دے وانے چے او لطف گورنری چھوئے نہیں جیڑا چوپ رہ گیا صحیح و ساری زندگی باب عمران شاہ جی بندہ چوپ رہ ویسے اے حد ذریعہ علی نلماسوں میں سے اے میارے تھوڑی دھرتی باو جی حق ادا کر رہتے ہیں میرے شیعہ سنی بھائیو سلیمان ٹرہ جلدی دنال دستار چاہی مہار نپی سواری دی امیر المومنین دے سیماؤ جی قریب ہے بطول دے حق بسم اللہ پڑھ کے دستار بدائی سواری تے سوار کرے جیڑا بندہ دے صبح دی مجلے شروع ہوئی تے میں ہون تک نہیں بولاؤ بندہ سر چاوے نو کر دو ایکھے میرے شیعہ سنی بھائیو علی بادشاہ سوار کرے سیں میرے شیعہ سنی بھائیو کتنے ملے سو دے کتنے سر لے سو امیر المومنین پہ فرمیدن زازان جی آقا کل ایمان تیم علی دے حکم مطابق سلیمان دا غلام بن کے نال مدین ونجنے بس علی دی گل مکیے زازان مہار نہ پیے میرے شیعہ سنی بھائیو ہی قدم سواری چاہے زازان دے پاسے سلیمان ویک کے پیا دے زازان مہار روکی سلمان سواری دلت ہے بزرگو تھوڑی سونی توجہ دی قسم میں حق بڑے تسہی دعا کر چھوڑنی با اختر شاہ جی امیر المومنین دے قدمہ دے سلیمان ہاتھ رکھے ہاتھ جوڑ کے پیا دے مولا میں کو جو مدین دا گورنر بنایا وے نہ اتھے کوئی میرا بھیرا راندے نہ کوئی میرا چاچا راندے نہ کوئی میرا ماما راندے نہ کوئی میری اولاد ہے نہ اتھا میرا ماں باپ ہے مولا اگر موت آ جاوے میرے ہاتھ پیر جڑے سی کون جنازہ چیسی کون علی حام اللہ کے پیشانی چونکے مسکرا کے بدون دہا کے بیاد سلیمان جھکی انگلہ نہ کر یاد رکھ لے تیرے سجنی جدیر ہو سی علی دے آمانی جدیر نہ ہو سی زبان حلاوے بندہ جدے دلی چلی دی محبت ہے زندگی دراز ہوئے بھئی
توجہ ہے نا سارے سے بابا ہاتھ جوڑ کے مولا موت آسی کرنا امیر المومنین پہ فرمیندن ہر جمعے والے دن قبرستان ون کے سلام کر رہے ہیں جس دن قبرستان چو سلام دا جواب آوے سمجھیں تیری زندگی دا آخری دی بس علی دے ہتھاں دا بوسا گھن کے سلیمان ٹرے سواری چ بیٹھے کیونکہ جلسے دی مجلسے میں تھی جملہ مکمل کرنا چاہنا میرے شیعہ سنی بھائیو زندگی باقی ملاقات باقی سلیمان سواری تے بیٹھے ماہار زازان نہ پیے شہر دے بحرین سلیمان پیا دے زازان مہار روک باوجی مہار روک کی سلیمان سواری تو لتھے اے ان پکڑے زازان دا سلیمان ہاتھ بھائی ندیب اے ان ہاتھ نپ کے پیا دے زازان اے انصاف نہیں میں بہا سواری تے تو نپے مہار اس ویلے اے ان زازان شوکت بھائی ہاتھ جوڑ کے دے تو اے گورنر جیڑا دھیان ذکر علی پاسے ہے میرے بزرگاں سے رندے کیونکہ ذاکرین دی کسرت ہے کیونکہ میاں شان کلو ہر ذاکر بانی دی حسیت نہ لوندے تھوڑا دھیان ذاکر علی پاسے نہ ہوئے ذکر علی پاسے ہوئے ان ہاتھ جوڑ کے دے تو اے گورنر میں تیرا غلام سلیمان ان ہان اللہ کے پیادے ٹھیک ہے میں گورنر تو اے میرا غلام لیکن پر یاد رکھنا زازان اساں دوئے ہیں تو اس علی دے نوکر نا جیڑا اپنے می سمجھے غلام نو علی فرمیندے جا تو گھر کھانا کھا تیری جگہ تے کھجورا میں علی بھی جینا جیڑا حاضر بیٹھے بندہ زبان حلاوے سے میں تو محنتی کر سکتا پیڑی بھٹیاں آلیا لیا کرتے ہیں 10 میل میں سواری کر سا تو مہار نہ پے پھر 10 میل تو سواری کرے میں مہار نہ پیسا سفر شروع ہو کے 10 میل سواری سلیمان کر دے مہار زازان پکڑیں دے پھر 10 میل سواری زازان کر دے مہار سلیمان پکڑیں دے صحیح خطاب لکھ دیں پنڈی بھٹیاں لے پورے ملک دا مجمع کوئی قسمت دا ایو جی چکر چلے نہ صحیح 3 میل مدین باقی راندہ ہوائی جانا سواری دیواری آگئی ہے زازان دی مہار نپن دیواری آگئی ہے سلیمان دی جیڑا ہون تک نہیں بولا وہ بندہ سار چاہے نوکر دے پاسے ویکھے جیڑے چپ کر گئے ہو 300 بندہ مدین دے باروں خان جی سلیمان دے استقبال کی تے آیا کھڑا یہ انہا الیکشن دا دور آمان علی مہینے دو بعد اکتوبر ہو سکتے الیکشن ہو ونجن تو سمت ویکسو جس شہری چ محلے چ MP آوے تکیو جیاں محول ہوں دے جتھا آندہ پیا ہا گورنر آم نہ علی دا بھیجا ہویا ہا کیو جی محول ہو سی جندے دلی چلی دی محبت یو بندہ زبان حلاوے سر نہ حلاوے 300 بندہ سی مدین دے باہروں آیا کھڑا ہا لوگ ان ہاتھ بن کے پیدن بسم اللہ گورنر صاحب لہے ہو نہیں سر حلا کے نو بنا گورنر صاحب لہے ہو تو سن چوپ کی تھی زازان مسکرا کیا دے میں تھوڑا گورنر نہیں اندے پریشان ہو کے پیدن تے علی تھوانو نہیں بھیجے آدھے جی علی سانو بھیجے تے گورنر تسا نہیں بھے آدھے مدینہ لیوں میں تھوڑا گورنر نہ ہاں وے کیا دن علی تھواکو بھیجے گورنر تسا نہیں بھے پورا پنڈال میاں شاندہ مجمع دا اٹھی کے داد دے وے داد دا وزن تھوڑے اس 70 دے جملے پورے دا وزن دیا دے میرے شیعہ سنی بھائیو اس ویلے زازان وے کیا دے مدینہ لیوں گھبراؤ نہیں یاد رکھو تھوڑا گورنر ہوئے جڑا میری سواری دی مہار نبی کھڑا ہے بندہ زبان حلاوے جندے دلی جلی دی محبت گن گئی گلے سے بھی نہیں بھٹی آلیا تو زبان رکھ رہے اس سے لے زازان دی گالموں کی بندہ پیچھا بندہ دے پاسے ندیم بھائی باکر جا جی منہ کر کے اونچی آواز نال کیا دے او مدینہ لے ساڑی حکومت دا برباد ہو گئی جب کو غلام دے گورنر دا پتہ کوئی نہیں اندی گالموں کی دوچھا بندہ اندے گربانی جا ہاتھ با کے اونچی آواز نال کیا دے حیاء کر یاد رکھ رہے جیڑا غلام دا اتنا خیال رکھ رہے اللہ جانے عوام دا کتنا خیال رکھ رہا اسی حق ادا کر دیتے ہیں
فوجی استقبال ہویا، عہدے گورنری سنبھالا، وقت گزردہ رہیا، حکومت کردہ رہیا، ہر جمعے والے دن سلیمان قبرستان آوے ہا، ایک دن آکے سلیمان سلام والے اے جواب زازان دا ہاتھ نپس، آخری بات آدھے والجلو میری زندگی مک گئی ہے، اے حجرے چین ایمیں ہاتھ پیر سدھے کیتے سے، زازان سلیمان دا سر جھولی چپاتی بیٹھے جڑا ہون تک نہیں بولا، سلیمان دے پاسے زازان ویک کے پیا دے زازان تیدے آخری ویلا، اے ہے مدین، اے ہے پردیس، میں اکلہ میں کو کہیں دا نام دسے ہیں جے کو میں ساڑ مارا ہا، میرے نال تیرا جنازہ چیسی کون پڑھے سی کون، سلیمان ویکیا دے زازان جھکیا نگلہ نہ کر یاد رکھ لے، میرا جنازہ چیسی پڑھے سی او جے نبی دا پڑھایا ہے، جیڑا چپ رہ گیا وہ ساری زندگی بھیجن چپ رہ ہوئے سی، اس ویلے زادان وے کے پیا دے سلیمان کیو جی انگلہ پیا کرے لیں تو مدین او مدینے، اس ویلے سلیمان وے کیا دے کا مکل لوگاں لی انگلہ نہ کر یاد رکھ لے، زمانے دا دنیا دا دستور جیڑا کوئی کسے دے جنازے جمنجے ان دے جنازے جڑل دے آدھے میں نبی دے جنازے جڑلہ ہم بیجر آج علی آسی تو سا سیر حلے سلیمان دی اکھا بند ہوئی زادان رونے داڑھی تک آنسو نہنے علی سجا ہاتھ موندے دے رکھے اچھی آواز رکھے دے زازان اکھا صاف کر میں علی آگیا پر یہ زندگی اندراز ہو گئی زمانہ گھر دی عزت عظمت پہچان منجے ہاں تا علی دیاں شریف دیاں تنوہاں جنگلہ چنہ رولے نہا لگ فضائل ہوئن فضائل تیری میری مرضی دا مسائبوں بی بی دی حسرت جڑی پردے دے اندر تشریف فرمائی یہ شام تے ہے جڑی علی دیاں دیاں کو کھا گئی ہے مسائب منت نہیں مسائب تیرے دل دے درد دنوائے ہے اتنی کر لویں کہ نال علی مومن دی آف تیری ہے دی گواہ بن جاوے ازادارو جتنے شام دے ظاہر بیٹھے میری گواہی دے سن جڑے نہیں گئے جھولی چاپ کے دعا کریں اللہ اتنے تک موت نہ دے بھی جتنے تک بھین بیرا دی نگری نہ بیکھے میری گواہی دی وے شام اچ آجو تخت موجود ہے جڑا زمین کو لو 17 پوڑیاں اچھے اندے چو گردوں ڈیڑھ 2 فٹ دی سفید رنگ دی دیوار آئی ہوئی ہے وہ جہاد سیسی جتاں کوئی سید ازادار ماتمی بیٹھے اسے میں نے معافی دیوے باؤ جی تھوڑی کنیز دا پتر سی یہ جزید بیٹھے تخت ہے سامنے کھڑی انتا تحیر دیاں وارے سینی تو تھک گئے تو تیرے اپنے مقدر دی بات ہے میں مسائبی میں پڑھ سنجی میں نمازی نماز پڑھ دے کہ تخت بے کے نا روایت لفظی میں ایک امینہ 3 کام بیٹھا کریں دے سیدو جڑے لفظی میں معافی منگی کیڑے 3 کام پہلا کام ایک کتا شراب بیٹھا کریں سارے بے شمار دلالت دوسرا کام ایک امینہ شطرنج بیٹھا کھیل دے تیسرا کام اس دے ہواری مذاق کر دیں تے کہہ کے مار کے حسدہ بیٹھے ہس کے نا پنڈی بھٹیاں لیا اچھی آواز نال بیٹھا دے میں باغی مرایا سبحان اللہ جوانی مانے بھلا ہوئے جی ناؤ کی 70 تے سماؤ جی دی اوکی ہے کسی میں نو کریں عمران شاہ جی بچنا دینا لباد ہو میں باغی مرایا سی جدہ تریجے دفعہ آصف جی میں آکھے سے نا میں باغی مرایا جی میں میری سین دائی فضا دی کانٹ زخمی پہچانی رکھی گڑی گئی میری سین دے کانٹ پچھے یاہیا نبی دی مزار ہے آج پکی مزار ہے اس لئے کچھی مزار ہے ایمیں دائی دی کانٹ تو میری آلیہ سین زخمی متھج ہے تے میری سین ویک کے پیا دیئے اما فضا آنکھیں تاج میں بول ہوا تھوڑی ہے نکلی ہے اتھائی میری سین بابے دے لہجے بول کے اچھی آواز نال پیا دیو سادی آزاد کردہ کنیز دا پتر بکواس نہ کر ہون باغی صدی لات نہ صدی بی بی ادھی آنکھیں میں یاہیا نبی کو حکم دے ماں میں دے حسین میرا دی صداقت دی گواہی دے وے روزے دی حالت دی تھوڑی ہے نکلی آقا سجاد فرمیدن باؤ جی میری پھوپی دی گل مکیے بھئی جان چودری صاحب اس سے لے یاہیا نبی دی قبر ایرہ دکھلیے شرازی صاحب آقا سجاد کڑیاں توق زنجیر کنج کے نہ بھئی جان پھوپی دے پلا کے کھڑا دے اماں نبیاں کو تکلیف نہ دے میں سجاد جو جیدہ مرحبا بھلا ہوا
نوکر بابا لکھوری اکھا جاؤں کے ستر دے ندیم بھی ہے ازادارو اس ویلے میری سینی کھڑی ہیں دربار دے وچ کیڑے رنگی کھڑی ہیں ہو سکتے ہیں اہل سنت بھائی آئے بیٹھے ہو میں روایت سمجھا کے پڑھا اگے اگے کھڑی ہے جناب فضا سین فضا سین دکھائے کریں نا ہمیں جے رومن نہ آوے فضا سین دی کانڈ پیچھے کھڑی ہے میری عالیہ سین عالیہ سین دی کانڈ پیچھے کھڑی ہے جناب کلثوم سین دی کانڈ پیچھے کھڑی ہے لاہور دی ملکہ غازی دی بہن بھائی جن غازی دی بہن دے کانڈ پیچھے کھڑی ہے نال علی اصغر دی ماں سین رباب سین دی کانڈ پیچھے کھڑی ہے جناب لیلا سین دی کانڈ پیچھے کھڑی ہے لبابہ بنت عبداللہ وہ آئے نہیں جڑے ستر دے ہائے تے ماتم نہ کرے نال کھڑے نے ہیک رسی چ پیو تے پتر قید پیو تے پترن دے درمیان جائے کر کے رومن آلے کھڑی ہے حسین دی 4 سالہ دی زخمی دھی معصومہ کسے لے سجا پیر دے دیئے کسے لے کھبا پیر جا کے رو کے آدھیے سجاد پوچھیں آ میرے پیرہ تے ورہ کہاں گئے مرحبا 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 سبحان اللہ میں نوکر باب لکھ پری ازادارو این جنن دربار دی حالت رٹھی ہے نا یزیدہ دے حسین دا سرسانگ تو لہاؤ اوکھے لیویتے آگئے سرسانگ تو لتے سونے دے تاشتیچ اتے سار اتے ریشم نرمال اس 17 پوڑیاں تخت چاہے نا تلو گنو 13ویں پوڑی اتو گنو 4تھی پوڑی تے بھینی دے دیا پہیے ہیں این غریب کربلا دا سر رکھائے میں پڑھ چھوڑے تے چپ کر کے سن چھوڑے رکھیندہ ہر کہیں ڈٹھے جی میں بھائنہ ویکھے ہے جی میں کسے نہیں ویکھیا میں کو معافی دی وے ان دے ہاتھی چاہی خزران دی چھڑی جیڑا چھڑی اللہ پاسا سے ان دے ہاتھ مٹھی چاہ اتے سونے دی مٹھ چڑی ہوئی ہے جیڑا چھڑی دا وجی تلمہ پاسا آوے جان اتے لوہے دا چھوٹا جی نیزہ بنا ہویا بھینی دے دیاں پہین میں کو معافی دی وے این تشت رومال ہٹایا ہے میں کچھی دے رنگیچ ادب دے رنگیچ روایت پڑھنی ہے جو تو رو میں تطیع لفظ کافی ہے بھینا دے دیاں پہین این چھڑی نال تلمے لب دے پیار شروع کی سخت پڑھو تو سنگلہ کر دے ذاکر سخت پڑھ دے ادب دے رنگیچ پڑھو تو ہے نہیں کر سکتا اللہ درجات بلند فرماوے سید مظفر حسین شاہ سیاہ کوٹ آلے دے بھئی شوقت میں یہ لفظہ تھا سید موت ماتم کر کے آکے غلام عباس پردہ نبا میں سیدہ حکم بھی دینا ہو سکتے کہیں ازادار ماتمی تو سمجھنا آئیو ویسا ہر عالم دین ذاکر مولوی تو سنے اے لیندہ نہیں حسین سے لبا تے مریندہ بیٹھا تیری حیث ماتم دی قسم سیدہ جدہ تریجہ دفعہ چھڑی لائیے غرابی ادھر دے قطر زمین دے دیتے فضا رو کے بھیا دیئے ظالمہ حیاء کریا انہا لبانو محمد چمدہ ظالمہ انہا لبات محمد دی دھی بدول گو سا مرحبا مرحبا جمانے میں نوکر تھوڑے جے میں ایک دواز بلند کرے ازادارو جدن دربار اچ 9 گھنٹہ گزرے نا اللہ درجات بلند فرماوے مولانا غلام حیدر کلو مرحوم دے جندے لفظ ہوئے میں نام ضرور چاہنا وہ پڑھ دے رہنے جدن دربار اچ 9 گھنٹے گزرے 9 گھنٹہ دے دوران بھئی جانا ہر مستور قدم چھائے وہ دن کروڑا سلام میری فضا سین دے عزت تے عظمت ہوں اس 70 تے 29 روزے میں کوئی دکھ نہ لگ سی وہ جھا دسے سی جی تب کوئی سید بیٹھے ہو سے وہ پڑھ دے رہنے میرے کروڑا سلام فضا سین دی عزت تے عظمت کو شراج صاحب جے 9 گھنٹہ جنا سجا پیر زمین تو چاہے نہ کھبا پیر چاہے آلیہ رو کے پیا دی اماں تھک پیو سے ہون تو پیر بدلا چاہے پچھا موں کر کے رو کے بھیا دی آلیہ تیری غربت دی قسم ہے جس ویلے میں پیر بدلاون دی کوشش کر دیا تیرے حسین بھرا دی میں کو وسیعت یاد آویں دیئے آلیہ رو کے دی اماں کیڑی وسیعت فضا رو کے بھیا دی آلیہ دا محرم دنی اکبر دی موت دا مقوی حسین جدن تو سمبھینا دا آخری سلام کر کے نا خیام جو میدان دو ویندہ پیا تریچھی کنات کو لا کے تیرے بھیرا زخمی ہاتھ نال زخمی مرتجز دی واگ موڑی گئی میرے خیمے دے دارتے آپ کیا کیسا ماں زخمی لازدہ مہمان ایک وسیعت کرنے میں ہاتھ جوڑ کے آکھا کنیز مرونی کیڑی وسیعت رو کے آکھا ماں ایو کو جا کر جے تک جی میں میری زینب دا پردہ بچاویں آدھی آلیہ تجی غربت دی قسم ہے وہ ہائے کر کے رومن آلیا میں پیر چامن دی کوشش کر دیا سامنے تاشتی سار کڑے پھویندے اپھاں کھولوے دیا زخمی تسے لب ہلا کیا دے اماں میں زخمی دی وسیعت بھول گئی
مرحبا مرحبا بس وین دے قریب آ گیا دعا منگی کر شالا اے دے اوکھے ویلے کوئی کسے دا ہوئے میں کو ممبر دی عزت دی قسم ہے فیضا سین سجے ویکھے ہے ود کھبے ویکھے ہے سجے کھبے ویکھے نا فیضا پیچھا موں کی تے رو کے پیا دی آلیا اجازت دے میں ظالم دے درباری جو میں فیضا پھر دیا آلیا دی آواز بیانی اممہ کینے پھر دیا دی آلیا سامنے سنہری کرسیت ہے میں کو بابے جری آیا نظر بیانی اجازت دے میری آیا دینا سال مرے دیا تو آدھی ہے نکلی آلیا رو کے بیانی اممہ ملا شالا کوئی کہتا ہوئے آواز آدھی اممہ ملاوے سبحان اللہ سارے شاملوں میں نوکر جدر اپنی آگے حجت قدردار نہیں ہو گا چھولی بتا جینا میں نواز سے جاجا جی میں محنت کی تھی اللہ گوائے چودری سے اجازت ملن دی دے رہی تھی ذرو کے بیادی او کرسی نشینہ اور توادے جو کوئی حبشی ہے توادی ہے نکلیے 4000 حبشی تلوارہ لے کے قریب ہے قدم بدا کے بیادر کانے زمن شرابی دے درباری جو بلاون آلی فیضا دی آواز بیان دی حبشیوں توادہ وطن کھڑے زندہ بار توادے با آج شادہ کیا نائے عاشق وہ فیضا دی آواز بیان دی زندہ یا مر گئے روگ کھڑا دے مدت ہو گئی مر گئے فیضا دی آواز بیان دی حبشیوں حکومت کون بیا کرے دے توادی ہے نکلیے چودری سے روگ کھڑا دے ضعیفہ ہوندی ہی کتھی ہے جس دا نام میمونہ حاضر تاج بوایا تخت بلایا تھوڑا عرصہ حکومت کی دی اس تخت تاج ریت حوالے کر کے آپ لگی گئی ہے فضا دی اکھا وسیع جنہ وینا دنال بھری دھرتی کو بیارے ماتم کھڑی میرے پاس ویکھے فضا روک بیا دیے او آپ کین گئی ہے اساں سنے انہاں دی نوکر ونج بنیے انہاں دے گھاری تے چھاڑو دے دیئے انہاں دے گھاری چکیاں چلے دیئے کوئی میرے لجبال ہیر سیدہ دا رو کے کھڑا دے ضعیفہ اساں سنے محمد ہی سدیندہ ڈرے علی بھین سدیندہ ڈرے رو رو کے کھڑا دے حسن دے حسین ماوت سدے دے مرحبا مرحبا تیاری کرو نا بابا جی میں تھوڑی دھرتی دیا دائے رومنا لیا حفظہ دی آواز بیان دی حبشیوں اوہ میمونہ تھوڑا درباری تو مل جاوے پہچان ویسو چلو بچہ نو سمجھ آ جاوے ریویز سمجھا کے پڑھا میں تھا کریں گیا فضا سین دا اصل نام میمون ہے اوہا میمونہ تھوڑا درباری تو مل جاوے پہچان ویسو تھوڑی ہے نکلی ابشی بازی تلوار میں آمی جو کٹی قدم ہے حکر مار گیا دے قید نوے آتے نجی جل سر نوے آمیں سے گل دا بدلہ کھنا فضا دی آواز آنی ابشیوں کیڑی گل دا بدلہ دے خدا شرابی دا دربار خدا سادی ملکہ دنا تیری ہائے نکلیے جوانی مانے فضا دی آواز بیان دی حبشی نہ رو امیر غریب ہوئے دے راہ دینا بادشاہ اجڑ میں دے راہ دینا شریفہ دے وقت آ جانے دور مکھڑو پہچانو اوہا میمونہ مہیا حکر مار گیا دے سر جھکا میں تیرا سر کلام کرینا فضا دی آواز آنی حبشیوں میرا جرم کھیڑیا آدھیا نہ مدینے آلے سیدانی نوکری چھوڑیا ناج رسیاں پاؤ کے درباری چاہمیا فضا رو گیا دیا کا بند کرو میں کلینا درباری چلینا
پیا دیے دربار چیا لیا آئیو آئی کھڑی ہے کھینا مرحبا جی بابا میں نوکر نکھواریا کا یہ رازدار بھیا سے وجہ تک نہیں رو سکا رومن آلے فضا دی گرموں کی سیدادہ قدیمی ازادار ہو ایدن ایک بزرگان دے ہاتھ دے لکھویا باختر شجیبہ عمران شجیب روحر علوین یاد آگے سفیر روم تو کرسی چھٹیا دے ظالمہ تیتا کہ میں باغی مرائے ظالمہ تیتا نبیان دے سلطان دا پتر مرائے ظالمہ میں دعوت نبی دی ستاروی کشتی جوا اجا تک لوگ میں دو ادرامن کانڈ کر کے نہیں کر دیا آدھے ظالمہ اللہ دینا آدھے دسے آگی غریب دا جرم کھیلا وہ پنڈی بھٹیا لیا کتا ناچ گیا دے حسین نماز نہیں پڑھ رہا میری سین نے نماز بڑھ کے بیٹھیا بامالی بڑھ کے اٹھئے آلیا سے روکے پیا دیئے مدہ تو سمجھے میں ماں کو دربار وچھو پال ویسا اے فتا قطع نہیں میں دے ویر دخونے مال ویسا بچانا نریسا جتنے روٹے پیا ہاتھ رکھ دے ہو سارے سارتا ماتا آلیا سے روکے پیا دیئے نیوا سچے پایا آئیو ہاتھ کریا اینا لوگا تو من ویسا میرا باغی نہا ماتم کر میں بابا حق بندہ میں تھئی چھوڑے وہاں صدا سے ایک محرہ لمن ہور یاد آگے دربار دیا لد یزید کیے اس لئے یزید دے عمر ابن سعد جلدی کر قیدیانی فرید لیا بھائی شوکہ جڑا قیدیانی فرید یزید دے ہاتھے آئیے باولی علی دی بڑی بھی دنا پڑھائی دا دل نہیں کمبا سینوں میں کلسوم دنا پڑھائی دا دل نہیں کمبا غازی دی بھین دنا پڑھا پورے ملک دا مجمع دا دل نہیں کمبا جدا اکبر دی مال اعلاد نا دے دید بھئیے یزید دا دل کمبے ہتو فرید گھائے بھئیے دیکھو نہیں بدا دمین سینا ایلی اکبر دی مال اعلا یزید دی پھپی دی دیئے یزید دے عمر ابن سعد جلدی کر چادر لیا تیری ہے نکلیا یزید دے ہاتھ چادر آئیے تکلیف دے سا جتنے علمال دنوں کرو ہاتھ بلند کرو الحمدللہ سارا پنڈال غازی دنوں کرے دیکھو آلیا دی لٹی چادر دواستے میرے نال وعدہ کاری میں تے رومن آوے ہائے تے سار دا ماتم ضرور کرے یزید لیلہ تو چادر بٹھائیے آدھے لیلہ بھینے چادر آئیے سار سے باؤ تے کھار لگی جا جدہ بھین سدے اکبر دی